اللہ کریم دا شکر ہے جس خالق و مالک نے چند کڑیاں اپنے کرم و فضل نال اساں گناہگاراں نوں اپنے اور اپنے پیاریاں دے ذکر واسطے سونے رب نے اپنے گھر بہن دا موقع نصیب فرمایا ہے اور بحمدہ تعالی حضور دی محفل وچ جڑا آندا ہے وہ خالی نہیں جاندا بشرطے کہ وہ ادب ہونا چاہیے۔ بزرگاں ساڈیاں یہی دسیا ہے، اولیاء کرام نے یہی دسیا ہے کہ جنہ لوگوں مقام ملے نے انہوں نے ادب کیتا ہے تے اللہ اچھے مقام عطا فرمائے نے۔ اور ماشاءاللہ تسی بڑی محبت والے، بڑے پیار والے، بڑی الفت والے بندے لگتے ہو پے، اچھی بات ہے۔ اللہ سونے دے گھر بیٹھے ہو، لیکن پیارے آقا دے صحابہ دا جو فرمان ہے حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ سختی نال منع فرمایا ہے، بہت سختی نال منع فرمانے ہوتے سن صحابہ کرام کہ مسجد دے اندر گوڈے کھڑے کر کے بہنا خلاف سنت ہے، اور سنت دی خلاف ورزی ہے۔ مسجد ٹیک لگا کے بہنا خلاف سنت ہے۔ کوشش کرو اسی ادب والے ہیں، ادب لے کے آئے ہیں تے ادب لے کے جائیے، اور اللہ کریم حضور دے صدقے حاضری قبول فرمائے۔ اور کوشش کرنا ہے جڑی جگہ اگے بچے 5-4 بیٹھے نے، بیٹا جی ہون اٹھنا ہے تے خطاب تو پہلے اٹھ جاؤ۔ حیّا قیوما سمیعا بصیرا الصلاة والسلام على رسوله أرسله كافة للناس بشيرا ونذيرا وعلى آله وأصحابه وأهل بيته كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي يصوركم في الأرحام كيف يشاء آمنت بالله صدق الله المولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آواز بلند درود پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ۔ بلند آواز میں پڑھو، سکات دیوانے بیٹھے ہو، غلام بیٹھے ہو، حضور دے بلند آواز میں صلاۃ و سلام علیک یا سیدی۔ جو آستان سے تیرے لو لگائے بیٹھے ہیں، علماء کرام دا جمع غفیر ہے، میرے دائیں بائیں علماء بیٹھے نے۔ اصل گل ہے انہاں والوں ویکھ کے دل خوش ہویا ہے۔ میں انہاں دی نظری کرن لگا اپنا پہلا شعر، جو آستان سے تیرے لو لگائے بیٹھے ہیں، خدا گواہ ہے وہ دنیا پہ چھائے بیٹھے ہیں، جو آستان سے تیرے لو لگائے بیٹھے ہیں، چمک رہی ہے، چمک رہی ہے جبینِ تیرے غلاموں کی،
کسی دے سر تے ویکھو گے ٹوپی ہوے گی، کسی دے سر تے ویکھو گے امامہ شریف ہوے گا، کسی دے چہرے تے ویکھو گے زیادہ تو زیادہ نور نظر آئے گا۔ حضور دا غلام رنگ دا سیاہ بھی ہوے گا، او دے چہرے تے نور چمکا ماردا ہوے گا، پیا چمک رہی ہے جبینے تیرے غلاموں کی تجلیات کے سہرے سجائے بیٹھے ہیں، تجلیات کے سہرے سجائے بیٹھے ہیں، جو آسمان سے تیرے لو لگائے بیٹھے۔ اور میرے برادر مکرم رمضان سلطانی صاحب دس دن ہے کہ حضرت سقیب سلطان بہو دے بڑے مرید نے آستان عالیہ سقیب سلطان بہو آستان عالیہ دوتے میں جدو یہ شعر پڑھیا سی سجادہ نشین آستان عالیہ سینے لاکے انہاں 10 بری میرے کو یہ فکرہ سنا دی جڑا میں ہون سنا لگا ہوں۔ آستان عالیہ حضرت سقیب سلطان العارفین سجادہ نشین نے ایک فکرہ سنیا سی تے انہاں نو پتہ ہے روئی جاندے سن نالے سنی جاندے سن نالے روئی جاندے سن، جڑا میں ہون پڑھ لگا ذرا توجہ نال سن لیا جے۔ ایک ہم ہے، ایک ہم ہے جو اپنوں کے دل نہ جیت سکے، ایک ہم ہے جو اپنوں کے دل نہ جیت سکے، وہ دشمنوں کو بھی سینے لگائے بیٹھے ہیں، وہ دشمنوں کو بھی سینے لگائے بیٹھے۔ ماشاءاللہ سونا چل رہا ہے، پر تھوڑا جا نا والیوم ذرا نہ چھیڑا جی، جتوں تک ویسل دیندا ہے اتوں تک کھول کے تے انہوں چھڑ دو، ایکو نوں چھیڑ دے رہا جے میرے نال نال، ٹھیک ہے؟ کہو ذرا سبحان اللہ۔ واجب الاحترام ذرا فلیکس بہائی نہایت ہی عزت و احترام دے لائق بزرگو دوستو عزیز ساتھیو، پیارے آقا دی اس پیاری محفل وچ اسی سارے حاضر ہاں۔ اللہ کریم حضور دے جوڑیاں دا صدقہ سب دی حاضری قبول فرمائے۔ مسند صدارت تے جلوہ افروز نے آل نبی اولاد علی صاحبزادہ والا شان محترم المقام عزت ماب پیکر شفقت و محبت حضرت پیر سید ماجد حسین شاہ صاحب سلطانی زیدہ شرف حضور جلوہ افروز نے اور بھی علماء کرام تشریف فرما نے جنہ دے اسماء گرامی تو اتنے بھی نہیں لکھے تو میں واقف نہیں، اور اگر میں پرچی تے لکھ دیں تے اچھی بات سی۔ بہرحال علماء دا سایہ بڑی چیز ہے، اللہ حضور دے صدقے علماء دا سایہ تا دیر قائم و دائم فرمائے، اور نقابت دے فرائض سار انجام دے رہے سن پیکر شفقت و محبت عزت ماب جناب پروفیسر محمد اکرام اللہ چشتی صاحب۔ ماشاءاللہ دل خوش ہویا ہے، اس وجہ تو دل خوش ہویا ہے کہ تواڈے نقیب محفل ماشاءاللہ پروفیسر محمد اکرام اللہ چشتی صاحب زیدہ شرف ہو اجے بیٹھے نے، سانو مسلسل چل دیاں تقریباً 2 مہینے دے قریب ہو گئے نے چشتی سلطانی صاحب، اور ویکھیا اکثر داڑھی مننے تے بے عمل نقیب انہاں کھلارے ہوندے نے سپیکراں تے، نہ انہوں اگے دا پتہ نہ کوئی پیچھے دا پتہ نہ کسی شعر دا پتہ۔ مزہ بھی اس بات دا ہوندا ہے کہ جے محفل وچ پڑھن والے حضور دے غلام چہرے تے سنتے رسول نظر آوے، بندہ پڑھیا لکھیا ہوئے پھر با اخلاق ہوئے، تے پھر اے تقریباً مینوں 2 مہینے مسلسل چلدیاں ہو گئے نے، مسلسل دن رات۔ اے چوتھی پنجویں محفل ہے، چوتھے پنجویں صرف پنجویں ہوئے گی یا 6ویں محفل ہے کہ خطیب
دے شروع ہونے تو تک نقیب بیٹھا ہے، ورنہ نقیب اللہ دی سپرد انہاں جتی پھڑی ہوندی ہاتھ چ تے دل کرے تے اپنی لے جان، جے کسے دی لب جائے تے او دی لے جان، نکل جانا ہوندا اللہ دی سپرد۔ جے کوئی نعت کھا پیندا ہے تے انہیں آخری شعر بعد چاہتا ہے وہ پہلو نکل جاتا ہے۔ اللہ تعالیٰ حضور دا صدقہ انہاں علماء دا سایہ ساڑھے سراں تے قائم ہوندے فرمائے۔ اور برادر مکرم محترم المقام جناب بھائی سکندر اویس صاحب جنہ دی وساطت نال اج تواڈے سامنے تواڈی زیارت دا موقع نصیب ہو جائے۔ ساڑھے بھائی سکندر اویس صاحب ساڑھے علاقے دے نے، اللہ تعالیٰ ساڑھے اس بھائی نو لمبی ایمان والی زندگی عطا فرمائے۔ مسجد دی انتظامیہ، مسجد دی کمیٹی، اہل محلہ، دور و نزدیک تو آن والے جتنے بھی حضور دے سچے تے سچے غلام نے، اللہ سارے دی حاضری قبول فرمائے۔ اور تقریر بلا تمہید میں وقت کافی ہو گیا ہے اور علماء بھی تشریف فرما نے، علماء دا ان سمجھو کہ علماء نو سبق بھی سنا لینے ہاں تے تواڈے دوستاں دے دل بھی خوش ہو جان، تسی سارے میں حضور دے نوکراں وچ ساڈا نام آ جائے تے بس بیڑا پار ہو جائے۔ بس میری ایک عادت ہے، کیونکہ پہلی ملاقات چنگی ہو جائے تے اگوں بھی ملاقاتاں ہوندیاں رہندیاں نے، اپنی اپنی عادت تواڈی تے میں تقریباً 1-2 منٹاں تک میں تانوں سمجھ جانا ہے، ایویں جدوں میں شروع ہونا ہے 1-2 منٹاں میں تانوں سمجھ جانا ہے۔ تے اپنا میں تانوں پہلے دس دینا کہ میں بعض اوق بندیاں نال مخاطب ہون نوں ترجیح دینا، بعض اوق بندے ہون دل خوش ہوندا ہے، دوسری گل اے کہ جہدا دل کرے وہ سبحان اللہ کہہ دے، ترلے میں کدی نہیں کیتے، قرآن سن کے جدے سینے وچ ٹھنڈ پوے وہ سبحان اللہ دی صدا دے دیا جے، تے جنہیں بولنا ہے وہ ذرا بولے، پتہ لگے کہ میں گنگا نہیں، مینوں رب نے زبان عطا فرمائی ہے۔ اللہ رب العالمین دا قرآن، اللہ خوش رکھے، میرے رب العالمین دا قرآن پروردگار عالم نے فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ بڑیاں زباناں سلامت رکھے، جڑے قرآن تے بولے ہو، جڑے نہیں بول دے انہاں دی اپنی مرضی، جڑے قرآن تے بول دے سینے دے اندر ٹھنڈ پیندی ہے۔ میرے رب العالمین دا قرآن ہے، اللہ دا پاک مقدس کلام ہے۔ میں دوسری مرتبہ آیت نو دہران لگا، اللہ نے فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ سادہ ترجمہ دیہاتی مولے میں سادہ ترجمہ کر دی، اللہ نے فرمایا او تہاڈا رب ہے جڑا تہاڈیاں تصویراں بناندا ہے تہاڈی ماں دے رحم دے اندر، کیف یشاء جو جی اللہ فرماندا ہے میں چاہنا وا تہاڈی شکل بنا دینا وا، دنیا تے بھیجن تو پہلے میں تہاڈی تصویر بنا دینا وا، وہ سب حکم اللہ فرماندا ہے میں تہاڈی تصویر بنا دینا وا، پھر ارحام تہاڈی ماں دے رحم دے اندر دنیا تے بھیجن تو پہلے میں شکل بنا دینا وا، کسے نو گورے رنگ دا بناوا میری مرضی، کسے نو میں کالے رنگ دا بناوا میری مرضی۔ اگے میں تھوڑی جی وضاحت کر دیا، اللہ دے قرآن دی تفسیر بیان کر دینا وا۔ قرآن کہندا ہے اللہ فرما رہا ہے اگر میں گورے رنگ دا بناوا میری مرضی، کالے رنگ دا بناوا میری مرضی، اگر میں امیر دے گھر بنا اللہ فرماندا ہے میری مرضی، تینوں میں غریب دے گھر بھیج دیواں میری مرضی، اگر میں تینوں بادشاہ دے گھر پیدا کراں میری مرضی۔ اللہ فرما رہا ہے دنیا دے اندر آن والے آؤ، اگر میں تینوں دیہات دے اندر پیدا کراں میری مرضی، تینوں میں شہر دے اندر پیدا کراں میری مرضی، اگر میں تینوں کسی دوسرے ملک دے اندر پیدا کراں میری مرضی، عرب دے اندر پیدا کراں میری مرضی، اگر مکے وچ پیدا کراں میری مرضی، میں کسی نو مدینے وچ پیدا کراں میری مرضی، اگر میں جس جگہ تے چاہواں کسی نو میں بھیج دیواں میری مرضی۔ تھوڑی جی میں اور ذرا وضاحت کر دیاں تاکہ مسئلہ سمجھ آ جائے۔ اللہ فرماندا ہے کائنات والیو اگر ہندو دے گھر پتر پیدا ہوندا ہے تے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا، تواڈے رب دی مرضی نال پیدا ہوندا ہے۔ اگر سکھ دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا، اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے۔ اگر عیسائی دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا، اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے۔ اگر کسی اگ دے پجاری دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا، اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے۔ کسی چوکیدار دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا، اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے۔ قرآن پڑھنا پیا قرآن اللہ دا یصورکم فی الارحام، اللہ فرماندا ہے میری مرضی نال بچہ پیدا ہوندا ہے۔ اگر کسی سید زادے دے گھر پھل آ جاندا ہے
ہے اگر سید دے گھر پتر پیدا ہوتا ہے اللہ فرماندا ہے میری مرضی نال پیدا ہوتا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوتا اگر کسی سید دے کمی وال بچہ پیدا ہوتا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوتا میری مرضی نال پیدا ہوتا ہے ایک کو جملہ جڑا تانوں تڑپا دے گا سن کے ذرا جڑا بندہ غور نال سنے گا انہوں سمجھ آئے گی ساری زندگی محترم قبلہ پیر سید ماجد حسین شاہ صاحب دی دعا ہے کہ میں جملہ بولن لگا ہوا اللہ رب العالمین دا شکر ساری زندگی ادا کر دے رہی ہے یا اللہ ساڈے وچوں کوئی بندہ اپنی مرضی نال پیدا نہیں ہویا تیری مرضی نال پیدا ہویا کافراں دے گھر وی پتر تیری مرضی نال پیدا ہوندے رہے یا اللہ تیرا شکر ہے سانو کسی کافر دے گھر پیدا نہیں ہو کیتا سانو مسلماناں دے گھر پیدا فرما چھڑیا بات رہا میری توجہ دنال سن لینا اللہ سونیا کہو ذرا سبحان اللہ جنہوں مزہ آ رہا ہے میں پہلے عرض کیتا میں ترلے نہیں کدی کیتے جنہوں سواد آ رہا ہے گج گیا کو سبحان اللہ اللہ دا قرآن سن کے جدے سینے کے اندر ٹھنڈ پہن دیا ذرا گج گیا کہو سبحان اللہ شامی جڑا روٹی کھا کے آیا گھروں جڑا خوش آیا کہو ذرا سبحان اللہ یہ بھی بڑا رواج ہے نا آج کل کیوں جی قبلہ پروفیسر صاحب یہ بھی بڑا رواج ہے گھروں بیچارے کئی ہوں جی تنگ ہو کے نکلے ہوندے نے جڑے جڑا گھروں خوش آیا نا وہ کہو ذرا سبحان اللہ اللہ کرے اللہ پریشانیاں دور فرما دے گھر میری توجہ دے نال سناؤ اللہ سونیا تیرا شکر ہے میرے مالکا سن مسلمانوں نے گھر پیدا کیتے اگوں میں تھوڑی جی وضاحت کر لگا ہوں علماء میں داد دین دیا گل سن کے تسی داد نہ بھی دیو تے علماء ضرور داد دین دیا جی نہ گل ہون کر لگا ہوں اللہ سونیا کریمہ رحیمہ بادشاہ کائنات نو بنان والے آؤ تیرا شکر ہے مسلمان تے ساری تو بڑے بہت دنیا دے اندر اپنے آپ مسلمان کہلوانے پھردے نے دو سپارے قرآن پڑھ جاندے نے ممبر تے بیٹھ کے اس نبی دی ذات دے اندر نقص تلاش کردے نے نالے کہندے نے اسی مسلمان آؤ اس نبی دے میلاد دی محفل سن کے سڑ جاندے نے نالے کہندے نے اسی مسلمان آؤ اس نبی دے جشن میلاد آوندا ہے انہاں جھڑیاں ویکھ کے لوکاں نو اگ لگ جاندی ہے نالے کہندے نے اسی مسلمان آؤ اے میں تھوڑا جا ایک جملہ بولن لگا ہوں علماء مینوں داد دین گے اے اسی اللہ دا شکر ادا کرنے اللہ سونیا تیرا شکر ہے مسلمان دے لوکی بڑے کہلواندے نے یا اللہ سانو نہ مسلماناں دے گھر پیدا کیتائی حضور دے غلاماں دے گھر پیدا کیتائی کسے گستاخ دے گھر پیدا نہیں ہو فرما چھڑیا آجزی ہے سانو آجزی اس گل دی لیکن فخر بھی آوے کہ اللہ نے سانو حضور دے غلاماں دے گھراں وچ پیدا کیا تے جے آجزی دی حد پوچھنی جے تے سلطان اور عارفین سانو سبق دے گئے آفاں دے سلطان فرماندے نے جیوں دے آئی
حسنو میرا کامل باہو جی رکھے اوے رہی کہو ذرا سبحان اللہ۔ میرے رب العالمین کا قرآن ہے یُصَفِّرُكُمْ فِي الْأَرْحَامِ كَيْفَ يَشَاءُ۔ اللہ فرماتا ہے میں جدے گھر جنوں چاہاں میں پیدا کر دینا، کوئی دنیا دے درمیان نہیں ہو جا پتر نہیں جمیا جڑا بازو کھڑا کر کے کہے کہ میں اپنی مرضی نال چودھریاں دے گھر آیا یا میں اپنی مرضی نال کسے قوم دے گھر آیا یا میں اپنی مرضی دے نال کسے خاندان دے اندر آیا، کوئی بندہ اپنی مرضی نال نہیں آیا۔ اسی جنے بیٹھے ہیں صرف اسی نہیں، پوری دنیا دے اندر کوئی بندہ نہیں کہہ سکتا میں اپنی مرضی نال پیدا ہویا نا نا۔ اللہ فرماتا یُصَفِّرُكُمْ فِي الْأَرْحَامِ۔ میرا رب فرماتا ہے تیری ماں دے پیٹ میں میں تیری شکل بنا دینا وا، تیری صورت بنا دینا وا، اور اسی جی میں اصل گل تمہیں سنانا چاہنا ذرا توجہ دے نال سن لینا۔ میرا اللہ فرماتا ہے میں کسی نو گورا رنگ دیواں میری مرضی، کسی نو کالا رنگ دیواں میری مرضی، اے رنگاں وچ کچھ نہیں جے پایا جے گورا رنگ ویکھنا جے تے صدیق اکبر دا ویکھ لو بے مثال تے جے کالا رنگ ویکھنا جے تے بلال حبشی دا ویکھ لو بے مثال۔ فرمایا لنگا میں چکو نہیں اے نہ سمجھا دے گورے رنگ نو شان ملی کالے نو نہیں ملی، اے نہ سمجھا دے کالے رنگ نو شان ملی گورے نو نہیں ملی۔ فرمایا ایک پاسی ابو بکر صدیق آ گئے، ایک پاسی حضرت سیدنا بلال آ گئے۔ فرمایا گورا رنگ ویکھنا تے خلیفہ اول نو ویکھ لو، کالا رنگ ویکھنا تے حبشی بلال نو ویکھ لو، پر ایک رنگا تو کم اتے جڑ گیا وے او کیڑی گل ہے جڑی اسی کرنا چاہنے ہاں۔ فرمایا کائنات والے یُصَفِّرُكُمْ فِي الْأَرْحَامِ۔ اللہ فرماتا ہے میں تصویراں بنا دینا وا دنیا دے پوجن تو پہلے پہلے سارے دیاں تصویراں بنا دینا وا۔ اللہ سونیا اے میرے کریم رحیم بادشاہ نظام قدرت تیرے ہاتھ کے اندر سارا نظام چلانے والے ہو سونیا ربا اے میرے مالکا تو دے تصویراں بنا دینے دنیا دے بھیجن تو پہلے پہلے اے تے عام بندیاں دیاں گلاں نے عام بندیاں دیاں گلاں نے توجہ میرے ول رکھیا جے اے تے عام بندیاں دیاں گلاں نے یُصَفِّرُكُمْ فِي الْأَرْحَامِ ماں دے رحم دے اندر اللہ فرماتا ہے میں صورت بنا دینا وا تے جدوں یار دی واری آئی رب فرماتا ہے میں یار نو پوچھ پوچھ کے بنایا۔ لوگ سانو پوچھ دے نہیں اینا پیار تو جو ہے کبھو سبحان اللہ۔ اللہ تو خوش رکھے جڑے بول دیو پہ زبان دی قدر کر دیو
اللہ دی قسم ہے زبان دی قدر پوچھنی کسے گونگے کولو پوچھ جنہوں رب زبان ہی نہیں دیتی کڈے بختاں والے جڑے اللہ دا نام پہ لیندے ہو سبحان اللہ جی دی زبان وچوں سبحان اللہ دی تعریف کڈے شاناں والے ہو جڑے بول دیو وچوں بھی ہوندے نے بیچارے جڑے ایک دوجے نوں ویکھ کے سواد پورا کر کے گھر ٹر جاندے نے او بختاں والے نے جنہاں دی زبان چوں میرے رب دا نام نکلدا تے رب دے پیاریاں دا نام نکلدا ہے تو جو ہے وے سانوں لوگ پوچھدے نے قبلہ شاہ صاحب لوگ پوچھدے نے اے درد کتھوں لے نے تساں پہلی گل میں تانوں دس بیٹھا واں کہ میرے رب نے کرم کیتا ہے سانوں انہاں گھراں وچ پیدا کیتا سو ساڈیاں ماواں سانوں دودھ پیان لگیاں لوریاں دین لگیاں نبی دیاں نعتاں سنائیاں کیوں جی ساڈیاں ماواں سانوں نبی دی نعتاں سنائیاں نے لوریاں دین لگیاں انہاں دے بھی بچے نے جڑے قرآن پڑھدے نے تے نبی نو معاذ اللہ اپنے ورگا کہندے نے انہاں دے بچے جدوں وڈے ہوندے نے ملاشی دا مہینہ گزر گیا اکثر تسی ویکھ لیا ہونا ہے بازار سجائے ہون ساڈیاں منڈیاں جواناں حضور دے عاشقاں بازار سجائے ہون تے جدوں بازار وچوں گزردے نے تھون تھلے کر لیندے نے مرنے ایک کانی اکھ نال ویندے نے کیویں دا بازار سجایا نے ہے ویکھ بھی جاندے نے لیکن انہاں دے چہرے تو پتہ لگ جاندا ہے نبی دا غلام نہیں جا رہا حضور دا گستاخ جا رہا ہے جدوں تسی بازار سجاندے ہوگے تے تانوں چہرے تو پتہ لگ جائے گا او ویکھو میرے نبی دا عاشق آ رہا ہے سانوں تے اللہ دے ولیاں نے سبق دیتا ہے حضرت سخی سلطان والے پھر فرماتے ہیں آپ مسلمان الف اللہ چمبے دی بوٹی او میرے مرشد من وچ الہام مہینہ آتا ہے ایک ساڈا بھائی حافظ محمد خالد سلطانی ساڈے شیخ پور دا رہن والا حضرت سخی سلطان باؤ دے در دا گدا ہے انہوں لوگ پوچھتے ہیں تو پورا ربیع الاول شریف دا مہینہ 4 دے گا ہر روز شام کو 4 دے گا لانا ہے اے تینوں کنے دسیا تے کیوں لانا ہے جڑا بندہ اس نال گل کردا انہوں پیار نال کرسی دے کول بٹھا کے تے اے گل سناوندا ہے اللہ چمبے میرے مرشد من وچ الہی ہو نفی اسباب کدا پانی ملے تے ہر لگے ہر جاوائی ہو اندر بوٹی مشک مچایا جا پھلن تے آئی ہو جیوے مرشد کامل باہو جیوے مرشد کامل جڑا بندہ بے پیرا بیٹھا جدا کوئی مرشد نہیں ہو بندہ نہ بولو جڑا کسی پیر دا مرید بیٹھا اپنے اپنے پیر دا تصور کر لو جیوے مرشد کامل باہو جیوے مرشد کامل باہو جیوے مرشد کامل باہو
اللہ کرے میری عمر لگے میرے مرشد نو جیوے شالا جیوے شالا جیوے مرشد کامل اور جسے بڑی सिकंदर साहब मैं एक गल कर लगा बंदे नाराज ना होने विचों 10-12 बंदे इंज दे बैठे ने अफड़िया 10-12 बंदे बैठे ने ਜਦੋਂ ਦਾ मैं बैठा अजे तक नहीं बोले या तो फिर दूजे भाई ने ते ਜਾਂ फिर साडे वाल वेंदे ने पे क्योंकि मैं उच्चा बैठा मैं वेहना पे सारिਆਂ ਨੂੰ सोने रब ते कुरान ते भी जिन्हें नहीं बोलना मुरशद पाक दी निगाह दा सदका रब वेखो रौनक लाइयां जे अल्लाह दे वलियां नूं रब एवें ना समझना रब बड़ियां शानां दित्तियां जे जिन्हें उन्हां दे नां ते भी नहीं बोलना वो फिर कौडी ते बोलेगा वो फिर किसी कबूतरां दी लड़ाई ते बोलेगा या फिर घर गालां कड्ढन लगियां बोलेगा वो हुजूर दी महफिल च नहीं बोलेगा जेड़ा मेरे नबी दा सच्चा ते सुच्चा गुलाम बैठा तेरा छाती दा जोर ला के एक दफा सुभान अल्लाह दी छल आवे कहो सुभान अल्लाह माशाअल्लाह जिंदे रहो 2-3 रह गए हुण मैं वेखना पिया तो जो आवे कहो सुभान अल्लाह असी अल्लाह रब्बुल आलमीन दा कुरान असल साडी तकरीर कुरान हदीस होंदी है शेर पढ़ना साडा एक ज़ौक़ है जिन्ना चिर असीं शेर न पढ़िए साडी तकरीर ही नहीं बनदी सानूं स्वाद ही नहीं आउंदा अल्लाह रब्बुल आलमीन दे प्यारिਆਂ ਦੀਆਂ ਇਹ ਵੀ एक सनावा ने जिन्हें अल्लाह दे प्यारे हबीब दी नात नहीं पढ़नी जिन्हें शेर नहीं पढ़ना ओहदा एक अपना अंदाज़े वखरी गल है हुण मौलवियां जिहदे बड़े लगे फिरदे ने जिहड़े मौलवियां दे खिलाफ शेरां दीयां गल्लां करदे ने जिन्हों गरीब नूं पढ़ना नहीं आउंदा क्यों इकरामुल्लाह साहब साढ़े मौलवी कई फलाना तो एवं शेर पढ़ी जाता जी ਉਹਨੂੰ गरीब ਨੂੰ पढ़ना नहीं आता शेर वाले उत्ते चढ़ जाता ਉਹਦੇ ਤੇ ਇਤਰਾਜ਼ करी अपने आप तेनों मरे रब अकल ही नहीं दी तू ना पढ़ जिन्हों रब सुन दी है तो वलियां का गुलाम बनाया रब की कसम चुक के मैं मस्जिद च लैके कहता जे पिया जिन्हें किसी अल्लाह के वली की संगत इख्तियार की है मेरे रब ने उन्होंने सारे जहाना में ऊंचे मुकाम अता फरमाया गल याद रखना अल्लाह रब्बुल आलमीन का कुरान है अल्लाह तेन जिंदगी दे साउंड वाले रब तेन इज्जत दे मेरे रब्बुल आलमीन का कुरान परवरदिगार आलम ने फरमाया ओ वल्लज़ी युसव्विरुकुम फिल अरहाम कैफ़ यशा अल्लाह फरमाता है मैं तेरी मां दे रहम में तेरी सूरत बना देना वा दुनिया ते भेजन तो पहले सूरत बना देना वा अल्लाह सोहणिया ए ते सारियां सूरतां दियां गल्लां ने को यार नो किदों बनाया नहीं बोलना उन्हें फिर नहीं बोलना अपने नसीब या अल्लाह ये दुनिया के लोगों दी गल्लां ने तू यार नूं किदों दा बनाया ते किवें दा बनाया यार नूं किदों दा बनाया ते किवें दा बनाया हुण अल्लाह करीम फरमांदा है दुनिया दे अंदर आउण वाले मेरे बंदियो मेरे बंदियो मेरे बंदियो ओए मेरे नबी दे उम्मतियो जरा थोड़ी जी तवज्जो कर लो कुरान वाल थोड़ी सी तवज्जो कर लो मेरे नबी दे फरमान वाल तवज्जो मेरे वाल अल्लाह रब्बुल आलमीन फरमांदा है तवज्जो कर लो जरा मेरे कुरान वाल तवज्जो कर लो मेरे रहमान वाल तवज्जो करो मैं दुनिया दा निजाम चलाया है जनाब आदम अलैहिस्सलाम तो तुम्हारे अब्बे तो लेके मैं चलाया है अल्लाह फरमा रहा है तवज्जो कर लो तुहानू समझ आ जाएगी या अल्लाह असी समझना चाहते हो किवें दा बनाया है किदों दा बनाया है पीर साहब ने दुआ लेके गल सुनाना चाह अल्लाह सोनिया किदों दा बनाया है किवें दा बनाया है रब फरमांदा है कुरान खोलो कुरान पढ़ो तुहानू पता लग जाएगा बैतुल मामूर दा खतीब है जिन्हों अल्लाह ने 600 परां दा मालिक बनाया जिन्हों अल्लाह ताला ने बैतुल मामूर दे खिताबत दा मनसब अता फरमाया हर फरिश्ते दा उस्ताद बनाया ओदी परवाह नहीं हुए अख चमकण तो पहले सत्या आसमान क्रॉस करके जमीन ते आ जांदा है ए ओदा नाम
کی ہے او دا نام جبریل ہے جڑا ہر فرشتے دا استاد ہے ہر فرشتے دا سردار ہے علامہ اکرام صاحب تو جو پروفیسر صاحب تو جو دعا لے کے گل سنانا چاہنا ہوا اور رب العالمین ایڈیاں شانہ دنیا میں 600 پران دا مالک بنایا ہے ایک پر کھولے تے مشرق تو مغرب والے چلا جاندہ ہے پر کھولے تے مغرب تو مشرق والے چلا جاندہ ہے ایڈی ہستی دا مالک انہوں پوچھنے میں آؤ ساڑھے آقا قدوں دے پیش رسول ایک دن جبریل تھے کھڑے ہوئے فخر دراز عمر کو دل میں لیے ہوئے پیش رسول ایک دن جبریل تھے کھڑے ہوئے فخر دراز عمر کو دل میں لیے ہوئے یہ ہنس کے مجھ جبرائیل سے کہنے لگے نبی کیا عمر ہے تمہاری بتلاؤ تو صحیح یہ عرض جبرائیل نے یا سید البشر مجھ کو تو اپنے بارے میں بس اتنی ہے خبر ہوتا تھا سر عرش طلوع ایک ستارہ 70,000 سال کے بعد دوبارہ اندازہ میری عمر کا کیجئے شاہ والا 72,000 مرتبہ دیکھا ہے میں نے وہ تارا یہ سن کے مصطفیٰ نے کہا جان سکو گے وہ تارا اگر دیکھو تو پہچان سکو گے کی عرض جبرائیل نے میں جان جاؤں گا وہ تارا اگر دیکھو تو پہچان جاؤں گا ارے یہ سن کر سر سے امامہ مصطفیٰ نے ہٹایا پیشانی مصطفیٰ میں وہ تارا نظر آیا خوش ہو کے کہہ دو سبحان اللہ اللہ تو سلامت رکھے اللہ توڑیاں زبانہ سلامت رکھے جبریل کہنے سونیا یہ ستارہ ہوئی ہے جنہوں میں 72,000 مرتبہ ویگ چکا تسی کہندے ہو نکمے ہو تسی کہندے ہو 40 سال بعد نبوت ملی ہے جبریل کہندہ ہے پہ سونیا اے تے اوہی ہے اے تے اوہی ہے ایک ادنا جا نبی پاک دا غلام خلیل احمد جامی تواڈے سامنے بیٹھا ہے ایک دفعہ تساں ویکھ لیا ہے سال بعد 6 مہینے بعد 5 سالاں بعد ملاقات ہوئی تساں آکھنا اے تے اوہی ہے جن سکندر صاحب نے بلایا سی ایک وری ویکھ لیا تے بھولنا نہیں جیڑا 72,000 مرتبہ ویکھ انہوں بھول سکتا ہے اونج جنہ نہیں دچھایا تے انج نہیں یار گاج کیا کچھ جنہ نہیں دچھایا تے ایک کرن گلا او جنہ ویکھ لیا او تے بول دے جان گئے راز دے پردے کھول دے اگر میں آمنے جب کردہ جنہ نہیں چھائے ہوتے ایک کرن گلنا توجہ نہ دینا میری گل سنیا جی دھیان میرے والا کہنے میں گل بڑی کام دی سنا لگا میرے سجے پاس بھی عالم دین میرے کھبے پاس بھی عالم دین جنہوں دی دعاواں دا سہارا لے کے میں گل سنا لگا وا اٹھاؤ تفسیر ابن حشام سیرت دی بڑی معتبر کتاب ہے دوسری جلد کے اندر آدھا پڑھ کے دیکھ لے جنہ نہیں دکھائے ہوتے ایک کرن گلا ایک دوسری جلد وچوں پڑھ لگا وا تفسیر ابن حشام سیرت دی بڑی معروف کتاب ہے سیرت دی بڑی معتبر کتاب ہے توجہ نہ دے گل سن مکہ المکرمہ تیرے تے میرے نبی دا شہر ہے اللہ دے پیارے حبیب دے متعلق جڑے لوگ آندے نے تسی ایویں کیا چھڑ دیو جنہ نہیں دکھا میں کہ میں ثابت کرا دینا وا حضرت سیدنا ابو بکر صدیق اے گل دھیان نال یاد کرن والی ہے دھیان نال سنیا جے حضرت ابو بکر صدیق میرے تے تیرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا یار غار تے یار مدار جناب ابو بکر صدیق نال نے حضور اپنے کاشانے نبوت وچوں نکلے آگے خانے کعبے دے اندر بیٹھ گئے جدوں بیت
اللہ دے اندر بیٹھے نے. اے ادوں دی گل ہے جدوں اجے مکہ فتح نہیں سی ہویا. حضرت ابو بکر بیٹھ گئے, اللہ دے حبیب قرآن دی تلاوت کرن لگ پئے. حضور قرآن دی تلاوت کردے نے پئے. ابو بکر بیٹھ کے سنتے نے پئے. حضور قرآن پڑھی جاندے نے. ابو بکر قرآن سنی جاندے نے. حضور قرآن پڑھی جاندے نے. ابو بکر قرآن سنی جاندے نے. او وکھرا موضوع اگر میں ادھر گیا تے ٹائم کافی چاہیے. ایک چھوٹی جی گل کر جاواں, اللہ دیو بندیو, اج کوئی قاری قرآن پڑھدا ہوئے, اودی آواز بڑی پیاری ہوئے, اسی کہنے ہیں قرآن پڑھدا رہے, اسی قرآن سنتے رہیے. اس قاری نو کہنے ہیں قرآن پڑھدا رہو, اسی قرآن سنتے رہنے آؤ. لیکن میں صدقے جاواں صدیق تیرے قدماں دی مٹی تو جناب ابو بکر دا کی مقام ہوئے گا, اور کیسا منظر ہوئے گا جنوں قرآن والا قرآن پڑھدا ہوئے گا, ایک رول بہ کے یار مزار سندا ہوئے گا. حضرت سیدنا صدیق اکبر سن دینے پہ, توجہ میرے ول, سیدنا صدیق اکبر سن دینے پہ, حضور قرآن پڑھ دینے پہ. سورت جدو نازل ہوئی ہے, تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب. اللہ فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان. اوے ظالما, میرے نبی کے متعلق بکواس کرنے والے آؤ, ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان. او جدو لوگوں کو پتہ لگا حضور قرآن پڑھ دینے پہ, قرآن کے اندر سورت نازل ہو گئی. ابو لہب دی بیوی جن نام ام جمیل با حوالہ کر کرنا پیا, اودا نام ام جمیل ہے. انہوں جدوں پتہ لگا کہ محمد صلی اللہ علیہ وسلم تے جڑا قرآن نازل ہوندا ہے, اس قرآن کے اندر ایک سورت آئی ہے جدے وچ میرے خامد دے متعلق اے گل کیتی گئی ہے. انہیں آکھیا اچھا اے گل ہے تے میں ہنے بدلہ لے کے آنی ہاں. حضرت تو جو میرے ول رکھیا تے گل میں پیا کرنا ذمہ داری نال ہاتھ تے انج کر کے انہیں پتھر چکیا, جنہ کو چک سکتی سی پتھر چکیا, لے کے بازار وچ آ گئی. لوکی پوچھدے بی بی کتھے چلی ہے؟ انہیں آکھیا میں معاذ اللہ محمد نو مارن چلی ہوں. انہیں آکھیا کیوں مارن واسطے چلی ہے؟ انہیں آکھیا او دے اوتے جڑا قرآن نازل ہوندا ہے او دے وچ میرے بندے دے متعلق گل کیتی گئی ہے. انہیں آکھیا کملیے ایویں بازاراں وچ نہ پھر, حضور دے کعبے وچ بیٹھے ہوئے نے, انہاں نوں اجے ہن اساں ویکھیا ہے او دے کعبے وچ بیٹھ کے قرآن پہ پڑھدے نے. او بی بی نے جدوں کعبے دا رخ کیتا, توجہ میرے ول رکھیا جے, انج جدوں کعبے دا رخ کیتا اور کعبے دے اندر داخل ہو گئی, دوروں آوندیاں سیدنا صدیق اکبر نے دیکھیا ام جمیل آ رہی ہے, ابو لہب دی بیوی آ رہی ہے. جناب ابو بکر کہندے نے سونیا ام جمیل آ رہی ہے, سونیا ابو لہب دی بیوی آ رہی ہے. با حوالہ گل میں حوالے نال گل کرنا پیا ذمہ داری نال. سونیا ابو لہب دی بیوی آ رہی ہے, ہاتھ چونے پتھر چکیا ہوا ہے. اللہ دیا حبیبہ جے اجازت ہوئے میں نو منع کرا, میں نو ڈکاں جا کے حضور تسی بیٹھے ہو کتے آ کے پتھر نہ مار دے. اللہ دے حبیب نے فرمایا ابو بکر کی کہنا پیا؟ سونے ابو لہب دی بیوی آ, توجہ میرے ول رکھے جے, دھیان ادھر رکھا جے, کہاں تانوں سمجھ آنی ہے. حضور نے فرمایا ابو بکر کی گل ہے؟ ابو بکر کہندے نے سونے ابو لہب دی بیوی آ رہی ہے, ہاتھ چونے پتھر چکیا, مینوں یہ لگدا ہے کیونکہ دشمنی اسلام ہے, کافراں دی بیوی ہے. سونیا کتے تانوں مار نہ دے. اللہ دے حبیبہ مینوں حکم فرماؤ میں انہوں منع کر دیواں, اوتھے جا کے انہوں ڈک دیواں. حضور نے فرمایا ام جمیل آ رہی ہے. ہاں سونیا ام جمیل آ رہی ہے. فرمایا اون دے, فرمایا انہوں آن دے, انہوں اگے آن دے. وہ بالکل قریب آ گئی. جنہوں بالکل قریب آ گئی, اللہ دے حبیب قرآن پڑھ دینے پہ. ابو بکر قرآن سن, توجہ میرے بار رکھنا بڑی مہربانی, جڑا توجہ رکھے گا نو گل دی سمجھ آنی ہے. حضور قرآن پڑھ دینے پہ, ابو بکر قرآن سن دینے پہ. وہ بی بی آ کے نیڑے حدیث دے لفظ پیش کر لگا وا, نیڑے آ کے وہ بی بی کہہ دی آئین صاحب کا یا ابی بکر, اے ابو بکر تیرا صاحب محمد کتھے وے؟ سارے سمجھ نہیں آئی میں کی کہہ گیا, سارے سمجھ نہیں آئی میں کی کہہ گیا. جے سمجھ آندی تے مسجد دیاں دیواراں گواہ ہو جانیاں سن, ایڈا اچھی تساں بولنا سی. میں دوبارہ رپیٹ کر دینا, گل دوبارہ سن لو. اللہ دے پیارے حبیب قرآن پڑھ دینے پہ, دوبارہ سن لو جنہوں سمجھ نہیں آئی, یا میں موقع دینا وا دوبارہ محبت کا موقع دے لگا. گل سن لو. حضور قرآن پڑھ دینے پہ, ابو بکر قرآن سن دینے پہ, ہاتھ تے پتھر چکیا تے نیڑے آ کے کہندی ابو بکر آئین صاحب کا یا ابی بکر, اے ابو بکر تیرا صاحب محمد کتھے وے؟ سلامت رہو, سلامت رہو. گل سن لیا جے.
قبلہ شاہ صاحب توجہ چاہنا وا جناب صدیق اکبر نے جنہوں سنیا یہ کی کہن رہی ہے آئینہ صاحب کا یا ابی بکر جناب ابو بکر انج کر کے کدی حضور ول ویندے نے کبھی او دے ول جدو دوسری مرتبہ بولی کرام اللہ صاحب دوسری مرتبہ بول کے کہندی ہے آئینہ صاحب کا یا ابی بکر صدیق اکبر تیرا صاحب محمد کتھے وے تے ابو بکر نے انج کر کے ویکھیا حضور قرآن پڑھ دے نے یہ کی کہن رہی ہے میں تینوں دسن لگا ثابت کرن لگا گل توجہ نہ سنا جے ذرا ذوق لے کے بولیا جے تیسری مرتبہ جدو بول کے کہہ دیے بڑے غصے نال بول کے کہہ دیا ابو بکر میں تینوں پوچھنی ہے تو بولنا کیوں نہیں چاند پھر ویکھی جانا چاند پھر ویکھی جانا بولدا کیوں نہیں میں تینوں پوچھنی ہے بھئی آئینہ صاحب کا یا ابو بکر محمد کتھے دس مینوں حضرت سیدنا صدیق اکبر بولے فرمایا عقل دی انیے جڑا بول دے پیا نظر نہیں آیا جڑا چپ کر کے بیٹھا ہے اودے نال گلاں پئی اجے بھی سمجھ نہیں تانوں آئی اجے بھی سمجھ نہیں آئی میں دس دینا اکھیاں والے رکھ دے اکھیاں والے رکھ دے پہچان محمد دی انیانی بلا جانے او کی شان محمد دی ایتے پھر ہوں میں تمہیں سمجھان لگا جی ایس واسطے اسی کہنے ہیں جنہوں نہیں ڈٹھائے ہوتے وہ غصے نال جدو واپس ٹر گئی اللہ سلامت رکھے غصے نال جدو واپس گئی انہیں انج وٹا چکیا ہے توجہ ہے انج کر کے وٹا چکیا ہے وٹا چکیا ہے واپس برس پئی توجہ میرے والے کیا جی مزہ ہوئے گا ابو بکر ہاتھ بن کے کہندے نے سونیا اجے تک مینوں بھی نہیں ساجے دسیا آئے اے راز اج تک مینوں بھی نہیں ساجے دسیا سونیا اے راز مینوں بھی نہیں ساجے دسیا تسی تے ہر ایک نوں نظر نہیں واہ والا گل کر رہا ہوں صدیق فرماندے نے میں جدوں کو دے اگے بولیا اور چلی گئی تے حضور نوں میں پوچھیا سونیا یار نوں نہیں ساجے دسیا آئے سونیا مینوں بھی نہیں ساجے دسیا اللہ دے حبیب نے فرمایا ابو بکر قریب آ جاؤ ابو بکر قریب آ جاؤ اللہ دے حبیب نے فرمایا ابو بکر اللہ نے محمد نو 70,000 حجاب دیتے نے پردے دیتے نے اگر انہاں وچوں ایک بھی کھل جاوے اے دنیا برداشت نہیں کرے گی بس ایتھے گل مک جان دے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی گاج کے بولو یار گاج کے بولو اے قدر لبیک دی قدر پوچھنی جائے تو میری کمیز تو آگے کنڈ ذرا کنڈ ننگی کر کے دیکھو تمہیں جدو زخم دسے گا تو تمہیں پتہ لگے گا لبیک دی قدر کی ہے اے ہن کمیز چکو پیچھے دیکھو تمہیں پتہ لگے کہ لبیک کیویں تسی لبیک کہن رہے ہو تے لبیک والیاں دی قدر کی ہے نبی پاک دی محبت کرنے والے حضور نال پیار کرنے والے خدا دی قسمیں تسی تے بولن لگیاں ڈرن ڈے ہو اسی تے موت کولوں نہیں ڈردے
जिन्ना नहीं दिखायो ते سبحان اللہ کم ٹھلا نہیں پہن دینا بس ان قریب تو چھڑ دینا जिन्ना नहीं दिखायो ते एक करन गल्ला आ हुन गल सुन ले तेरे ते मेरे अब्बा जी ابے دا نام ہوتا ہے نا سارے ساڑھے سارے دا ابے دا کی نام ہے اللہ تعالیٰ خوش رکھیا کئی کو نہیں جے بولے جی پتہ نہیں شک ہے کوئی ساڑھے ابے دا نام کی ہے آدم علیہ السلام ساڑھے سارے دے ابا جی اے تے انہاں وی ساڈے آقا دیاں شاناں بیان کیتیاں نے ساڈے ابے نے اے ساڈے ابے نے شاناں بیان کیتیاں نے اسی کیوں نہیں کریے اگر لوگ سانوں آندے نے تسی کیوں شاناں بیان کردے میں کہا کملے آپ ہی ہو جا جڑا اپنے ابے دا نہیں ہو کسے دا بھی جڑا ابے دا نہیں کیوں نہیں قبلہ پیر صاحب شاہ صاحب ساڈے دے ابے نے شاناں بیان کیتیاں اسی کیوں نہ حضور دیاں شاناں بیان کریے ساڈے ابے نے کیا میں ثابت کر دینا ہر گل میں با حوالہ کرن دا آدیاں میں کسے کہانیاں کدی نہیں سنائیاں نہ مینوں کسے کہانیاں ہوندیاں نہ میں کدی سنائیاں نے گل میں با حوالہ کرنا انہاں حوالے نال گل سن لو تیرے تے میرے ابا جی سارے دے ابا جی سارے دے اے میرے دائیں بائیں علماء کتے سونے چہرے لے کے علماء بیٹھے نے علماء کو پوچھو تیرے تے میرے ابا جی جناب آدم علیہ السلام کو لفظ ہو گئی گل بڑی توجہ نال سنن والی جے اے پہلی والی گل نال وی سوادی گل جے دھیان نال سنیا جے ساڈے ابے کو لفظ ہو گئی خطا ہو گئی جناب آدم علیہ السلام 350 سال یا 300 سال اللہ دی بارگاہ دے اندر کے دعا منگدے رہے اللہ سونیا مینوں معافی دے دے یا اللہ مینوں معافی دے دے اللہ کو آدم علیہ السلام معافی منگدے رہے 350 سال گزر گئے یا 300 سال گزر گئے ایک دن خیال آیا عرش دیاں کیریاں تے میں ایک نام پڑھیا سی محمد رسول اللہ اللہ رب العالمین دی بارگاہ درج کی اللہ سونیا تینوں اس نام دا واسطہ ہی جڑا میں اوتھے پڑھیا سی اللہ سونیا جڑا میں اوتھے پڑھیا سی تینوں اس نام دا واسطہ ہی یا اللہ میری لفظ معاف کر دے اللہ نے فرمایا آدم 350 سال رونا نہیں سی پینا جے یاد پہلے نال لینا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفیٰ میرے رب العالمین نے توبہ قبول فرما لی توجہ مزہ آئے گا الحمدللہ توجہ نہ گل سنے جی آدم علیہ السلام دی اللہ نے توبہ قبول فرما لی جناب آدم علیہ السلام نے یقین ہو گیا آدم علیہ السلام دا پکا یقین ہو گیا کہ ساریاں عظمتاں اللہ نے بہت زیادہ بے شمار عظمتاں اپنے پیارے حبیب آخر الزمان رسول حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے دیاں نے آدم علیہ السلام تو گل شروع ہو گئی توجہ نہ سن لیا جے جناب آدم علیہ السلام نے اپنے بیٹے شیش نو دسیا اے بیٹا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے شیش نے اپنے بیٹے کنعان نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے کنعان نے جناب متوسلہ نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے متوسلہ نے جناب لامک نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے لامک نے جناب اخنوق نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے لامک نے جناب اخنوق نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے اخنوق نے جناب نوح نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے نوح نے جناب شام نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے شام نے جناب ارفقشد نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ارفقشد نے جناب شارخ نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے شارخ نے جناب ابر نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ابر نے جناب فختان نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے فختان نے جناب ریو نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ریو نے جناب سروج نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے سروج نے جناب نہور نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے نہور نے جناب تارخ نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے تارخ نے جناب ابراہیم نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ابراہیم نے جناب اسماعیل نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے اسماعیل نے جناب کدار نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے کدار نے جناب حمل نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے حمل نے جناب ثابت نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ثابت نے جناب سلمان نو دسیا اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے سلمان
عثمان نے جناب عہد نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے عہد نے جناب عہد نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے عہد نے جناب عدنان نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے عدنان نے جناب مدرکہ نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے مدرکہ نے جناب الیاس نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے الیاس نے جناب خزیمہ نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے خزیمہ نے جناب کنانہ نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے خزیمہ نے جناب کنانہ نو دسیا کنانہ نے جناب لوی نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے لوی نے جناب مرہ نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے مرہ نے جناب کلاب نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے کلاب نے جناب قصی نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے قصی نے عبد مناف نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے عبد مناف نے جناب ہاشم نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے ہاشم نے جناب عبد المطلب نو دسیا یہ ساریاں رونقاں مصطفیٰ دی وجہ دے نال نے اے گل بڑی سنن والی جے ہن ذرا توجہ نال سن لیا جے جناب عبد المطلب تک گل ٹردی آ گئی اور صبح دا ویلا پیر سید ماجد حسین شاہ صاحب میں تواڈے ویڑے دی گل کرن لگا میں گل توجہ نال سن لیا جے حضرت آدم علیہ السلام تو گل ٹری بابا جی عبد المطلب تک آ گئی صبح دا ٹائم ہے حضرت سیدنا عبداللہ تیرے تے میرے نبی دے ابا جان جدوں گھروں باہر گئے پھر واپس گھر آ گئے آ کے ہاتھ بن کے عرض کی ابو جی مینوں سمجھ نہیں آتی جدوں میں باہر جانا وا اے بکریاں مینوں ویکھن لگ پیندیاں نے چگنا چھڑ دیندیاں نے جدوں میں باہر نکلنا وا اے سورج نکلیا ہوندا ہے تے میرے اوتے دھوپ نہیں ہوندی چھاں ہوندی ہے جدوں میں درخت دے تھلے ہوندی گزرنا وا درخت میرے تے سایہ کر دیندے نے صحابہ جی جتھوں دی میں گزرنا وا اے جانور چگنا چھڑ دیندے نے میرے ول ویکھن لگ پیندے نے اے توجہ نال سنیا جے بابا جی نو پوچھدا پیا بیٹا جناب عبداللہ حضرت عبد المطلب نو پوچھدے نے پے ابو جی مینوں دسو وجہ کی ہے جانور مینوں ویکھن لگ پیندے نے اے چگنا چھڑ دیندے نے میں جدوں باہر جانا وا جتنی مرضی دھوپ لگی ہوندی ہے میرے اوتے بدل سایہ کر دیندے نے ابا جی جدوں میں باہر جانا وا ابو جی مینوں چرندے پرندے لگے سلام کرتے ہیں جڑا جواب بابے عبد المطلب نے دیتا ہے اے جواب سن کے جڑا بندہ نہ بولیا میں سمجھا گا انہیں میری قدر نہیں کی تھی ایڈی دوروں شیخ پورے تک میں افسوس رہنا ہے گج کے سبحان اللہ دی داد نہیں جے پر جواب سن لو بابے دا جدوں بابا جی عبد المطلب دے پتر سیدنا عبداللہ نے آکھیا ابو جی مینوں سمجھ نہیں آندی اے کی بندا پیا بابا جی کہندے نے پترا تینوں سمجھ کیویں آوے اے کمال تیرا نہیں اے ساری رونقاں مصطفیٰ دی وجہ ہے حضور دے ابا جی میرے نبی دے ابے ورگا کسے دا ابا نہیں حضور دی ماں ورگی کسے دی ماں نہیں حضور دے خاندان ورگا کسے دا خاندان نہیں اج اسی سیداں دے ہاتھ چومنے ہاں وہ وکھری گل ہے سید ساڈی ارائیاں دی عزت کردے نے وہ ایک پرانا قصہ ہے جڑا بندہ پڑھیا لکھیا انہوں پتہ ہے کہ ارائی خاندان ایک ایسا ہے سیداں دے نانکے ہاں سی اے بھی تانوں میں دس جاں جڑا بندہ پڑھیا جے سید زادے دے دنیا ہاتھ چوم دی کیوں اس خاندان ورگا جگ تے خاندان کوئی نہیں سیداں دے خاندان ورگا جگ تے کسے دا خاندان نہیں میرے نبی دے باپ ورگا کسے دا باپ نہیں میرے نبی دی ماں ورگی کسے دی ماں نہیں میرے نبی دے دادے ورگا کسے دا دادا نہیں ہن ٹائم بڑا ہو گیا گل ٹوری تے لمبی ٹر جائے گی میں ایک منٹ وچ گل مکا دینا لوکی کہندے نے حضور غریباں دے گھر آئے میں کہیا میرے کولوں رب دی قسم چوالا ہے حضور غریباں دے گھر نہیں آئے جیڑا مولوی آندے نا حضور غریباں پیدا ہوئے نے انہوں پھڑ کے گریبان تو تھلے وا انہوں کہا ارے پاگل تو حدیث نہیں پڑھی میرے نبی دے دادے نے 3 دن پورے مٹلوئی ہے بس میں چھڈن لگا میں ایک واری زور نال کہہ دو سبحان اللہ موڈے مٹلوئی ہے
موڈے اتے لوئی او جبے لڑے اسی لگے او دے ورگا نہ کوئی جبے لڑے اسی لگے او دے ورگا نہ کوئی بس صدا دینے آئے تھے صدا کر چلے صدا دینے آئے تھے صدا کر چلے صدا خوش رہو اے کنجا والو ہم دعا کر چلے